جد الحسن والحسين وعلى آلك وأصحابك يا حبيب الله. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين عليه وعلى آله وأصحابه وأزواجه وبناته وأهل بيته وأهل طاعته وعلماء ملته وأولياء أمته وأهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. وقال النبي صلى الله تعالى عليه وسلم ألا إن مثل أهل بيتي منكم مثل سفينة نوح عليه السلام من ركبها نجا ومن تخلف عنها هلكا أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. مل کے آخو الصلاة والسلام عليك يا رسول الله وعلى. منہ کھولو سارے گج کے پڑھو الصلاة والسلام عليك يا رسول الله وعلى. ایڈے ٹلے نہیں سننی ہوں دے ذرا گج کے آکھو الصلاة والسلام وعلى آلك وأصحابك يا حبيب الله. هذا بالجنة کے
جدو اہل بیت دا لفظ آوے اپنی حاضری ضرور پیش کرو باغ جنت کے ہے پہرے مدح خانے اہل بیت باغ جنت کے ہے پہرے مدح خانے اہل بیت اور باغ جنت کے ہے پہرے مدح خانے اہل بیت تم کو مجدہ نال کا اے دشمنانے اہل بیت تم کو مجدہ نال کا اے دشمنانے اہل بیت اور ان کی پاکی کا خدا پاک کرتا ہے مولانا حسن رضا خان بریلوی آپ فرماندے نے اہل بیت وہ ہستیاں نے جنہ دیاں پاکیاں رب آپ بیان فرمانا ہے ان کی پاکی کا خدا پاک کرتا ہے بیان آیت تطہیر سے ظاہر ہے شان اہل بیت آیت تطہیر سے ظاہر ہے شان اہل بیت اے جملہ سوکھا ہے سارے کہہ دو آیت تطہیر سے ظاہر ہے شان اہل بیت اور بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں کتنا اللہ گرانا ہے کہ جبریل بھی بغیر پوچھیاں اس گھر وچ داخل نہیں ہو سکتا بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت تم کو مجدہ نال کا اے دشمنانے اہل بیت اور بے ادب گستاخ کے
سنی داستان اہل بیت یوں بیان کرتے ہیں سنی داستان اہل جل جلالہ دی حمد و ثنا تو بعد درود و سلام دے نظرانے تاجدار عرب و عجم والی کائنات حبیب کردگار مفخر موجودات منبع تخلیق کائنات نائب دست قدرت امام الانبیاء تاجدار انبیاء شب اسرا دولا مالک ہر دو سرا مالک زمین و آسمان احمد مجتبی جناب محمد مصطفیٰ پڑھ لو سارے سرکار دے نام کی پڑھی دا صلی اللہ ہو گج کے ذرا صلی اللہ ہو اجے تے ابتدا تے نے ٹھنڈے ہو گئے کی پڑھنا ذرا گج کے آنکھو صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم درود و سلام دے نظرانے تحفے پھل گجرے ہار پیش کرن تو بعد نظرانے عقیدت و منقبت اہل بیت اطہار دی شان دے اندر نظرانہ پیش کرنے تو بعد گرامی قدر احباب واجب الاحترام بزرگوں دوستوں سب تو پہلے تے نواں سال 1445 ہجری شروع ہو گیا ہے ماہ محرم دا آغاز ہے اللہ تعالیٰ دی بارگاہ دی اندر دعا ہے اللہ تعالیٰ نواں سال چڑھیا تے ربا خیر دا چاڑی اللہ خیر دا چاڑے اور جدوں بھی نواں چند چڑھے نا تو یہ دعا یاد کر لو اللہم ادخل اہلہ علینا بالامن والسلامت اے اللہ جی چند چڑھیا تے خیر دا چاڑی یہ سوکھا تے سادہ ترجمہ اللہ یہ چند چڑھیا تے خیر دا چاڑی اللہ پاک سب نو ادیاں برکتاں بہارا نصیب فرمائے میرے بھائی ماہ محرم تو شروع ہوتا ہے کائنات دا کوئی ایسا گوشہ نہیں کوئی ایسا کونا نہیں کوئی ایسا خطہ نہیں جتے حضور دے خاندان دا ذکر نہیں ہوتا خانوادہ رسول اہل بیت اطہار اہل بیت عظام آپ دا ذکر خیر اسی بھی انشاءاللہ اہل بیت اطہار دا ذکر خیر کریں گے انشاءاللہ لیکن انداز اپنا طریقہ اپنا مزاج اپنا کوئی کسی انداز وچ اہل بیت اطہار دا ذکر کردا ہے کوئی کسی انداز وچ اہل بیت اطہار دا ذکر کردا ہے لیکن اہل سنت دا نظریہ ہے وی عقیدہ ہے وی کہ انہاں پاک ہستیاں دا ذکر جدوں بھی کریے کسی قسم دا نشے وچ تو کے نہیں بلکہ پاک صاف ہو کے با وضو ہو کے با ادب ہو کے انہاں ہستیاں دا ذکر کیتا جائے کیونکہ جنہاں دا ذکر کرنا ہے وہ آپ بھی پاک نہیں تے جدو پاکاں دا ذکر کریے تے ادو پاک ہو کے کریدا ہے ناپاک ہو کے اہل سنت دے نظریے وچ دی اجازت نہیں کہ کوئی بندہ ناپاکی دی حالت دے اندر انہاں ہستیاں دا نام ہی زبان تے لے آئے کیونکہ ساڈا تے ایمان ہے الحمدللہ ساڈا الحمدللہ ایمان ہے اے مقدس ہستیاں کسی ایک ہستی نو لے لو اس گل دستے دے کسی ایک پھول نو لے لو جنوں بھی پھولو گے او دی شان وراء الورائے حضرت امام حسین جنہاں دا تذکرہ بہت زیادہ ہوئے گا ایک روایت چھوٹی جی آپ دے شان وچ سنو پھر میں بات نو اگے لے کے چلنا حضرت امام حسین علیہ السلام رضی اللہ عنہ لفظ حسین دے 4 حرف نے کنے حرف نے بولو بولو کنے شک نال نہیں پاک نال کنے 4 حرف نے حضرت لفظ حسین دے ذات حسین بڑی دور دی بات ہے اہل سنت دا نظریہ اے وی کہ جیڑا بندہ محبت اور چاہت اور الفت اور پیار نال با ادب ہو کے پاک ہو کے مطہر ہو کے باوضو ہو کے مولا حسین دا ایک باری نام لیندا ہے نا صرف ایک باری حضرت حسین دا پہلا حرف اے اور مفسرین کرام فرماتے نے حضرت شیخ محقق رحمت اللہ علیہ لکھیا ہے کہ
خواجہ حسن بصری رحمت اللہ علیہ آپ کا فرمانے آپ فرماتے نے محبت نال باوضو ہو کے پاک ہو کے مولا حسین دا نام ایک باری لے حسین دی ہے دے بدلے اللہ رب العزت تیرے 10 سال دے گناہ معاف فرما دیتا ہے صرف حسین دی ہے دے بدلے یہ اہل سنت دا نظریہ ہے کوئی کی آندا ہے سانو کسے نال کوئی غرض نہیں اور لفظ حسین دا دوسرا حرف سین فرمایا باوضو ہو کے بادب ہو کے حضرت حسین دا نام لے حسین دوسرا حرف ہے اس دوسرے حرف دے بدلے اللہ تیرے 20 سالہ دے گناہ معاف فرما دے پھر اگے فرمایا حضرت حسین دا تیسرا حرف ہے یہ بادب ہو کے پاک ہو کے مولا حسین دا محبت نال پاکیزگی دی عالم دے اندر حسین دا نام لے تیسرا حرف یہ وے اللہ یہ دے بدلے تیرے 30 سالہ دے گناہ معاف فرما دیتا ہے پھر فرمایا لفظ حسین دا چوتھا حرف نون چوتھا حرف بادب ہو کے حسین دا نام لے اللہ اکبر کبیرہ خواجہ حسن بصری فرماتے نے چوتھا حرف نون نون دے بدلے اللہ تیرے 40 سالہ دے گناہ بخش دیتا ہے کرو نون دے 40 تے یہ دے 3 کنے ہو گئے 70 سین دے 20 90 تے ہے دے 10 100 سال تے تیری میری زندگی نہیں آلو سنت دا نظریہ ہے وے کہ ایک باری محبت نال پر شرط ہے وے پاک ہو کے ناپاک نہیں بے وضو نہیں پاکی دی حالت دے اندر انہاں پاکہ دا ذکر کر ایک باری حسین نو یاد کر رب تیرے 100 سال دے گناہ بخش دیندا ہے جس حسین دے نام دا عالم ہے وہ ذات حسین دا کتنا مقام ہے اللہ کریم نے ارشاد فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى اج دی جڑا عنوان ہے اشتہار تے دیکھا ہوئے گا تساں شان اہل بیت بزبان صحابہ کیونکہ ایک میسج دیتا جاتا ہے جی صحابہ اور اہل بیت کی آپس میں مخالفتیں تھیں دشمنیاں تھیں یہ جی ایک دوسرے سے خوش نہیں تھے راضی نہیں تھے حالانکہ حضرت سیدہ بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ خود راویہ نے آپ ارشاد فرما دیا نے لوگوں جس رات میری شادی ہوئی شادی دی پہلی رات جدو میں اپنے حجرہ عروسی دے اندر گئی تے فرماندیاں نے میں ڈر گئی تے میں گھبرا گئی فرماندے نے اس وقت اگر میرے دل دی دھارس کسی نے بدوائی ہے تے جناب صدیق اکبر دی بیوی اسماء بنت امیس نے مینوں تسلی دیتی سی اسماء بنت امیس اور فرماندیاں نے جدوں وصال دا وقت سی بی بی پاک دا بی بی پاک دے وصال دا وقت سی تے فرماندیاں نے جدوں میں آخری غسل کیتا ہے تے مینوں پانی دین والی بھی ابو بکر دی بیوی اسماء بنت امیس جے انہاں دی مخالفتاں ہوندیاں تے کدے بھی انج دے قربت نہ ہوندی اللہ فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى اے میرے سونے تے لاڈلے پیغمبر سونے حبیب قل اپنے لب کھولو انہاں نو موتی ارشاد فرماؤ جملے ارشاد فرماؤ اور میرے محبوب آنکھوں اعلان کرو لا اسألکم علیہ اجرا میں محمد تواڈے کولوں کچھ نہیں مانگدا مینوں کوئی مزدوری کوئی بدلہ کوئی اجرت نہیں چاہیے بس اکو کم کریا جی الا المودۃ فی القربى میرے قریبیاں دا حیا کریا جی میرے قریبیاں نال محبت کریا جی میرے قریبیاں نال پیار کریا جی میں محمد نو کچھ نہیں چاہیدا کسے شے دی طلب نہیں کسے شے دا طالب نہیں حضرت جناب عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ آپ نے پوچھا یا رسول اللہ ادا مطلب کی ہے اللہ دے محبوب نے ارشاد فرمایا اے عبد الرحمن اے دسو کہ تانوں دین ملیا تے کس وجہ تو ملیا ہے آقا تواڈے صدقے ملیا ہے فرمایا قرآن ملیا تے کس وجہ تو آقا تواڈے صدقے ملیا ہے فرمایا جی یہ زندگی ملی ہے فرمایا یہ تواڈے صدقے یہ روح ملی ہے فرمایا یہ نہیں تواڈے صدقے مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک تحت سرا تو لے کے عرش اولا تک ساری کائنات سونے رب نے تیرے صدقے عطا فرمائی ہے تہاڈی وجہ تو عطا فرمائی ہے پھر میرے آقا نے فرمایا عبد الرحمن میں یہی دسنا چاہنا کہ میں محمد دے لوگاں تے بڑے احسان نے جے قرآن ملیا تے میری خاطر ایمان ملیا تے میری خاطر ایمان ملیا تے میری خاطر زندگی ملی تے میری خاطر اور روح
ملی تے میری خاطر اگر رب ملیا ہے میری خاطر انہاں ساریاں دے بدلے میں محمد نو کچھ نہیں چاہیے میں کچھ نہیں مانگدا صرف اور صرف کی کرے جی کہ میری اہل بیت نال محبت کر دے یار میرے خاندان نال پیار کرے جی اور کچھ نہیں چاہیے اور بلکہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ علامہ علوسی رحمت اللہ علیہ آپ نے روح البیان اور تفسیر مظہری جن نکل فرمایا کہ حضرت عبد الرحمن بن عوف کچھ پیسے لے کے آئے یا رسول اللہ تحفہ قبول کر لو حضور نے فرمایا مینوں اے کچھ نہیں چاہیے پیسہ نہیں چاہیے بس میرے خاندان نال محبت کرے آجے ہن ویکھنا اے بھی قربا حضور دے قریبی حضور دے خاندان والے او کیا جاندا ہے وہ کنہاں نو کیا جاندا ہے ہمیشہ یاد رکھیا جے انسان دے رشتے ترے طرح دے ہوندے ہیں کنے طرح دے بولو بولو اے گل بڑی سمجھن والی جے کنے طرح دے دنیا تے ہر بندے دے تین طرح دے رشتے ہوندے ہیں ایک رشتہ ہوندا نسبی یعنی نسل جنوں کہندے نسلی رشتہ ایک رشتہ ہوندا سحری جنوں سوہریاں دا رشتہ کہندے سوہریاں دا رشتہ کہندے اور ایک رشتہ ہوندا ہے عصبی عصبی رشتہ وہ ہوندا ہے جدے نال نہ تے خونی رشتہ ہے نہ سسرالی رشتہ ہے لیکن رشتہ قائم کر لیا جاندا ہے کوئی یاری دوستی آ گئی کوئی سجن پاری آ گئی کسے نو پتر بنا لیا کسے نو ویر بنا لیا کسے نو بھرا بنا لیا یہ دنیا تے ہر انسان دے نال ترے طرح دے رشتے ہوندے نے نسلی رشتہ سسرالی رشتہ تے عصبی رشتہ ہن توجہ کرو دنیا تے کوئی بندہ ہے جڑا اے گل کرے کہ جی میری نسل میرے تو ہی شروع ہوئی ہے کیوں جی نسل ہمیشہ پیو تو شروع ہوندی کتھوں باپ دادا پردادا یہ نسلاں چل دیاں نے اور نسل در نسل یہ سلسلہ ٹری جاندا ہے اسی طرح ہی ماں دے نال تعلق ہوندا ہے یہ مطلب یہ ہویا اگر کوئی بھی بندہ ہوے اس بندے دے گھر دے اندر او دی بڈھی ماں یا بڈھا پیو ہوے انہوں پوچھئے بھائی تیرے گھر والےاں دا تیرے ٹبر دا تیرے خاندان دا کیا حال ہے کیا اس خاندان دے اندر ماں باپ شامل ہوندے نے کہ نہیں کیوں جی ماں باپ شامل ہوندے نے اسی طرح ہی کہ تیرا تے میرے ماں باپ خاندان دا حصہ نے تو پھر مننا پوے گا مصطفیٰ دی ماں بھی اہل بیت مصطفیٰ دا ابا بھی اہل بیت اہل سنت دا نظریہ ہے میں پہلے بھی کیا کسے نال سانو کوئی غرض نہیں کوئی کی آندا تے کی نہیں آندا اسی اہل سنت دے نظریے تے گل کرنی ہے حضور دے والدین حضرت بی بی فاطمہ حضرت بی بی آمنہ اور حضور دے ابا جی جناب حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہما یہ بھی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے اہل بیت وچوں نے آ ذرا اس تو اگے چل دوسرا رشتہ ہوندا سسرالی تے سہریاں دا رشتہ سہریاں دا رشتہ ہن سہریاں دے رشتیاں دے اندر سب تو پہلا بیوی ہے سب تو پہلے بیوی دی خاطر تیرا سالہ ہے بیوی دی خاطر تیری ساس ہے بیوی دی خاطر تیرا سہرا ہے بیوی دی خاطر تیرا چاچا سہرا تے ماما سہرا سارے رشتے تیری بیوی دی وجہ تو نے بیوی دا رشتہ قائم ہے تے باقی رشتے بھی قائم نے جے بیوی دا رشتہ قائم نہیں تے رشتے ٹوٹ گئے جے تیری تے میری بیوی ہوئے وہ اہل بیت وچ شامل ہوئے خانوادے دا حصہ ہوئے پھر مننا پڑے گا میرے مصطفیٰ دیاں بھی ساریاں بیویاں اہل بیت دا حصہ ساریاں بیویاں اور قرآن نے دی وانڈ بھی کی تھی قرآن نے وضاحت بھی کی تھی کہ بیوی اہل بیت ہے پڑھئے قرآن آنکھو ذرا سبحان اللہ بیوی اہل بیت ہے یہ میں قرآن دی وانڈ کر کے دسنا حضرت ابراہیم علیہ السلام بڑھاپے دا ویلا سی بیوی سارا کول سن بات نو طویل نہیں کرنا مدعا صرف فرض کرنا ہے حضرت بی بی سارا کول نے جبریل آئے اسحاق علیہ السلام دی بشارت ملی اے ابراہیم اللہ تینو بڑھاپے دے ویلے پتر دے گا جناب اسحاق انہاں دا نام ہوئے گا حضرت ابراہیم علیہ السلام جدو سنیا نا کہ بڑھاپے دے ویلے آخری عمر دا ویلا ہے تے منو پتر دی خبر تے بشارت مل دیئے پئی اللہ اکبر کول کھڑیاں سن
حضرت بی بی سارا حضرت بی قرآن پاک حضرت بی بی سارا کول کھڑیاں نے تے حضرت بی بی سارا نے جدو سنیا نا کہ جبریل حضرت ابراہیم نو خبر دے رہے ہیں کہ تانوں بڑھاپے دے ویلے آخری ویلے پتر ملے گا، حضرت بی بی سارا بڑیاں حیران ہوئیاں تے حیران ہو کے پوچھدیاں نے اے ابراہیم عمر میری بھی لنگ گئی، عمر تہاڈی بھی لنگ گئی، تسی بھی بڑھاپے دے اندر میں بھی بڑھاپے دے اندر، پتر کیویں ہو سکدا ہے؟ اس عمر چ پتر ہونا تے گل سمجھ نہیں آندی، عقلوں باہر ہے، یہ عقلوں باہر ہے۔ جناب ابراہیم نے فرمایا سارا یہ میرا فیصلہ نہیں، میرے رب دا فیصلہ ہے، یہ میرے رب دا فیصلہ ہے۔ میں قرآن پڑھ کے دسنا خالق کائنات نے اللہ رب العزت نے اہل بیت کا لفظ بیوی واسطے استعمال فرمایا ہے۔ جناب بی بی سارا رضی اللہ تعالی عنہا ابراہیم علیہ السلام دے کول کھلوتیاں نے، کھلو کے آندیاں نے اے ابراہیم بڑھاپے دے اندر پتر کیویں ہو سکتا ہے؟ ابراہیم عمر تیری بھی لنگ گئی، عمر میری بھی لنگ گئی۔ جناب ابراہیم فرمایا میرے خالق دا فیصلہ ہے۔ اللہ فرماتا ہے قالوا اتعجبین من امر اللہ ورحمۃ اللہ وبرکاتہ علیکم اہل البیت اہل البیت اہل البیت انہ حمید مجید۔ تو اہل بیت ہیں، حضرت سارا نو فرمایا تو اہل، بولو بولو تو اہل، میں کہنا کہ جناب بی بی سارا جناب ابراہیم دی آل تے اہل بیت وچوں ہو سکدیاں نے، پھر مننا پڑے گا میرے نبی دی عائشہ بھی اہل بیت، میرے نبی دی خدیجہ الکبریٰ بھی اہل بیت، میرے نبی دی حفصہ بھی اہل بیت، میرے آقا دی ام حبیبہ بھی اہل بیت نے، میرے آقا دی زینب بنت جہش بھی اہل بیت نے، میرے نبی دی زینب بنت خزیمہ بھی اہل بیت نے، میرے آقا دی سودا بنت زما بھی اہل بیت نے، میرے آقا دی ماریہ قبطیہ بھی اہل بیت نے۔ سنیہ دا عقیدہ سمجھ آ گیا، سیدہ خدیجہ تو لے کے بی بی ماریہ قبطیہ تک نبی دیاں ساریاں بیویاں اللہ نے انہاں نوں مصطفیٰ دی اہل بیت بنا دیا۔ زندہ باد زندہ باد زندہ باد اللہ اکبر۔ حضور دیاں ساریاں بیویاں اہل بیت نے، یہ آل و سنت دا نظریہ۔ تیسری قسم آ گئی جنہاں نال بندہ تعلق جوڑدا ہے، جنہاں نال تعلق بناندا ہے، وہ بھی نبی دی اہل بیت وچوں نے۔ مثال دے طور تے حضرت سلمان فارسی، حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا انت من اہل بیتی، اے سلمان تو بھی میری اہل بیت وچ آئے۔ حضور دا فرمان ہے، تیری میری گل نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ یہ رشتے بندہ پاویں جو بھی آکھے ہاں تے جو بھی کرے ہاں، انہاں رشتیاں تو بندہ نس نہیں سکدا۔ آپ ہی اکھاں بند کر کے جو مرضی کر لے، جدھر مرضی پیا پھرے، لیکن جڑی حقیقت ہے اس حقیقت نو نسیا نہیں جا سکتا۔ تائیں تے اللہ دا قرآن واضح فرماتا ہے قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ اے میرے پیارے محبوب، اے میرے پیارے نبی ارشاد فرما دو، انہاں نو کہہ دو، انہاں نو دس دو پروردگار میرا پروردگار فرماتا ہے اے میرے محبوب دسو میں تواڈے کولوں کچھ نہیں منگدا، مینوں کچھ نہیں چاہیدا، صرف میری اہل بیت نال محبت کریا جے، میری اہل بیت نال پیار کریا جے۔ آ مصطفیٰ دا فرمانے سی شان سن، میرے نبی کریم علیہ السلام نے فرمایا، حضور فرمایا یا ایھا الناس انی ترکت فیکم مما اخذتم بہ
لن تضلوا کتاب اللہ وعطرتی اہل بیتی. یہ حضور دا فرمان ہے. میں لوگوں میں دو شیواں تانوں دے کے جا رہا ہوں، دو شیواں دے کے جا رہے ہیں. اگر انہاں شیواں نو کھڑے رکھو گے، انہاں دے نال ٹردے رہو گے، انہاں دے پیچھے ٹردے رہو گے تے گمراہ نہیں ہوو گے، تے جے چھڈ دیو گے تے گمراہ ہو جاؤ گے. یا رسول اللہ دو شیواں کیڑیاں کیڑیاں؟ میرے مصطفیٰ نے فرمایا ایک قرآن ہے، دوجا میں تانوں اپنی اہل بیت لے کے جا رہا ہوں. اہل بیت دے اندر میں پہلے گزارش کیتی ہے حضور دے والدین بھی شامل، حضور دیاں بیویاں بھی شامل، حضور دی نسل بھی شامل، جناب امام حسن تے حسین. اور یہ بھی بات یاد رکھنا، ایک کربلا دا تذکرہ پڑھیے نا، کربلا دا تذکرہ پڑھیے، کشف الغمہ دوسری کتاب ہے، کشف الغمہ انہوں پڑھو. کدے بھی کسی نے کربلا دے سارے شہیدان دا ذکر کیتا ہوگا؟ کیوں نہیں کر دے؟ سوچنا دی گل، جاننا تے سارے دیتیاں، ٹھیک ہے، مرتبے مقام اپنی اپنی جگہ تے. اس واسطے ذکر نہیں کر دے کہ انہاں وچ ابو بکر بھی شامل نے، انہاں وچ عمر بھی شامل نے، انہاں وچ عثمان بھی شامل نے. امام حسین کو قربان کیتیاں اور حضرت مولا علی شیر خدا دے 18 پتر سن، 18 پتر سن آپ دے. تینہ دا نام ابو بکر، تینہ دا نام عمر، تینہ دا نام عثمان، تینہ دا نام محمد. حضرت امام زین العابدین دا پوترا جدا نام عمر، حضرت موسیٰ کاظم دا پوترا جنہ دا نام عمر، حضرت امام جعفر صادق دا پوترا جنہ دا نام عمر. اگر مخالفتہ ہون تے کوئی بھی اپنے دشمن دے نا تے اپنے پتران دا نا نہیں رکھ دا، نا انہاں دے رکھے جاندے نے جنہاں نال پیار ہوتا ہے، جنہاں نال محبت ہوتی ہے. ہن جڑی ایک حدیث پاک بیان کیتی جاندی ہے، اسی الحمدللہ ترمذی شریف ہے منن واسطے تیار ہاں. اللہم اجعل ہؤلاء اہل بیتی، ہے بھی صحیح حدیث ہے، صحیح درجے دی حدیث ہے، انکار نہیں ہے اس کا. لیکن یہ یہ مطلب نہیں کہ باقیاں نو نکال دیو، باقیاں نو نکال دینا. وہ حدیث پاک کی یہ سن لو، میں بھی عرض کر دینا. نبی علیہ السلام نے اپنی چادر، اس نو حدیث کسا بھی کیا جاندا ہے، کسا دا معنی ہوندا چادر، حدیث کسا بھی اسے نو کیا جاندا ہے. حضور نے چادر اوڑی، چادر اوڑ کے جناب امام حسن، جناب امام حسین، حضرت مولا علی، سیدہ بی بی پاک نے اپنی چادر وچ لیا اور چادر وچ لے کے فرمایا اللہم اجعل ہؤلاء اہل بیتی، اے اللہ اے میری اہل بیت، اے میری اہل بیت. اے الحمدللہ اہل سنت انہاں نو بھی اہل بیت منن نو تیار نے اور مندے نے. اہل بیت نبی دی صحابہ اور نبی دیاں بیویاں نو اہل بیت تسلیم کر دیں. یہ ساڑھا الحمدللہ نظریہ ہے. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں سنو، اج دے دور دے اندر تصور پیش کیتا جاندا ہے کہ جناب صحابہ کرام اہل بیت اطہار دی مخالفتاں نہیں، انہاں دی آپس دے اندر دشمنیاں نے. نا سن، میں پہلی حدیث بیان پہ کرنا ہوں، کوئی بھی حدیث دیکھنی ہوئے الریاض النظرہ میرے کول موجود، آج پڑھ لو. جناب سیدنا صدیق اکبر تاجدار صداقت، جناب صدیق اکبر مسجد سے باہر نکلے، اکے امام حسن پہ کھیل دینے، امام حسن پہ کھیل دینے. جناب سیدنا صدیق اکبر اپنے گوٹے زمین پہ ٹیکے، گوٹے زمین پہ ٹیکے. جناب سیدنا صدیق اکبر امام حسن نے مخاطب ہوئے، امام حسن دے رخسار پکڑے، امام حسن دے رخسار پکڑ کے تاجدار صداقت امام حسن دا متھا چم دینے، متھا چم کے آندے نے اے آقا حسن، ابو بکر دی خواہش ہے، ابو بکر دی ایک تمنا ہے. جناب امام حسن فرما دینے چاچا جی بولو، حدیث پاک الفاظ موجود نے، فرمایا چاچا جی بولو. جناب صدیق اکبر فرمایا اے حسن میں ویندا رہا تسی مصطفیٰ دے کندھیاں تے کھیڈ دے رہے ہو، مصطفیٰ دے کندھیاں دی سواری کر دے رہے ہو، مصطفیٰ دے کندھیاں تے بیٹھ دے رہے ہو. حسن میرا دل کردا ہے کندھے صدیق دے ہون، قدم حسن دے ہون، حسن میرے کندھیاں تے سوار ہو جائے، حسن میرے کندھیاں تے بیٹھ جائے. جناب امام
حسن مسکرائے تاجدار صداقت نے اپنا سر نیوا کیتا سر نیوا کر کے امام حسن نو کندھیاں تے بٹھایا کندھیاں تے بٹھا کے تاجدار صداقت کھڑے ہو جاندے نے واہ صدیق تیری عظمت نو سلام ہے کدے کندھیاں تے نانے نو سوار کرنا ہے کدے کندھیاں تے نواسے نو سوار کرنا ہے کدے کندھیاں تے نانے نو لے کے جا رہا ہے کدے بندیاں تے نواسے نو لے کے جا رہا ہے جناب امام حسن کندھیاں تے سوار ہو گئے تاجدار صداقت سیدنا صدیق اکبر آل اعظم نظرہ پڑھ علامہ شدنونی فرما دینے امام حسن کا ایک پیر صدیق اکبر دی داڑھی نو ایک پاسے ٹچ کردا ہے دوجے پاسے صدیق اکبر دی داڑھی نو دوجا پیر پہ لگدا ہے تاجدار صداقت سیدنا صدیق اکبر فرما دینے لوگوں ابو بکر واسطے کیتا اعزاز اج ابو بکر دیا کندھیاں تے نبی دا نواسا سوار ہو گیا اج ابو بکر دے کندھیاں تے نبی دا نواسا سوار ہے بلکہ میں آنا جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ امام حسن نو کندھیاں تے سوار کر کے ایک کائنات والیاں نو پیغام دینا چاہتے ہیں کائنات والیاں نو دسیا لوگو ساڈی تے اہل بیت دی دشمنی نہیں ساڈی تے اہل بیت دی مخالفت نہیں بلکہ اسی تے محبت کرن والے ہاں اسی تے دنیا نو پیغام دینا چاہتے ہیں کی پیغام ہے جناب صدیق اکبر دا پیغام سن تاجدار صداقت سیدنا صدیق اکبر حسن نو کندھیاں تے سوار کر کے کائنات نو دسنا چاہتے نے کہ یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے پڑھ لو تسی بھی پڑھ لو سارے حسینی بیٹھے ہو سینے دا دل لا کے سجا ہاتھ چاہ کے کہیے دل بھی حسینی یہ جان بھی حسینی ہے میں انہوں دعوت دیا گا جنہوں شرما نہیں آؤں انہوں دعوت دیا گا جڑا اہل بیت دی محبت لے کے بیٹھا ہے آنکھوں سارے یہ دل بھی حسینی جان بھی حسینی ہے یہ دل بھی حسینی اجے بھی میرا روح نہیں راضی ہویا مسجد دے درو دیوار گونجن پتہ چلے کہ سنی حسینی ذکر کرتے ہیں یہ دل بھی حسینی یہ جان بھی حسینی ہے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے آدھو کی روایت سن تاجدار عدالت خلیفہ ثانی مراد مصطفیٰ مرید مصطفیٰ داماد مرتضی جناب سیدنا فاروق اعظم منبر تے جلوہ فرمانے منبر تے تشریف فرمانے ادھر امام حسین آ گئے مولا حسین آ گئے آقا حسین فرمایا عمر ٹھہر جا آقا حسین فرمانے نے عمر میرے باپ دے منبر تو تھلے اتر جا اے میرے باپے دا منبر ہے اے میرے نانے دا منبر ہے میرے نانے دے منبر تو تھلے آ جا جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آقا حسین نو دیکھ کے فرماندے نے شہزادے عمر تسلیم کر دے اے منبر عمر تے باپ دا نہیں اے منبر آقا حسین تیرے نانے دا منبر میں قبول کرنا ہے میرا ممبر نہیں یہ تیرے نانے دا ممبر ہے فرمایا تھلے اتر حضرت مولا عمر چھوٹی
حضرت عمر فاروق رضی اللہ وقت دے بادشاہ سن حکمران سن لیکن جناب عمر فاروق ممبر تو تھلے آئے حسین نو چکیا تے گودی وچ بٹھا لیا او چولیاں وچ دشمناں نو نہیں بٹھایا جاندا چولیاں وچ انہاں نو بٹھایا جاندا جنہاں نال پیار ہے گودی وچ بٹھا لیا گودی وچ بٹھا کے نا تے حضرت سیدنا امام حسین خطبہ ارشاد فرمایا پھر جناب فاروق نے اے وہ کتاب روضۃ الشہداء جن نے خلفائے راشدین کا ذکر بہت تھوڑا کیتا ہے علامہ صائم چشتی رحم انہاں نبی نے نقل فرمایا حضرت جناب امام حسین فرمایا میرے نانے دا ممبر ہے میرے باپ دا ممبر ہے گودی چ بٹھا لیا گودی چ بٹھا کے نا اللہ اکبر تے حضرت مولا علی سامنے بیٹھے ہیں اچھا ایتھے بھی ایک گل ذرا غور کرو جناب عمر ممبر تے نے تے علی تھلے بیٹھے ہیں عمر ممبر تے مولا علی زمین تے بیٹھے رہے علی دی نظریں وچ عمر دا مقام ہے سی تے بیٹھ کے سن رہے سن مقام ہے سی تے سن رہے سن نا مولا علی سن رہے نے جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدوں امام حسین فرمایا نا کہ میرے باپ دا ممبر ہے میرے بابے دا ممبر ہے تے حضرت علی وال ویکھے تے جناب علی مسکرائے تے مسکرا کے نہ فرمایا عمر میں نہیں انہوں سکھایا اے لفظ موجود نے عمر میں نہیں انہوں سکھایا اے آپ پہ بولدا ہے تے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ فرماتے ہیں علی میں اے تے نہیں آکھیا کہ تساں سکھایا ہے میں دسنا اے چاہنا اے جو بھی پہ آندا اے سچ ہی پہ بولدا ہے بڑے تے نانے دے ممبر ہے میں عمر دے نانے دے ممبر تے بیٹھا بلکہ میں روایت وچ پڑھیا جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ تھلے آئے امام حسین نو گودی وچ اٹھایا گودی وچ اٹھا کے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں آقا حسین سن لو میں عمر تے پیارا ناما میں قبول کرنا ہے تھوڑے نانے دا ممبر ہے اے تیرے بابے دا ممبر ہے میں عمر قبول پیا کرنا حسین اج عمر نو جو مرتبہ تے مقام ملے آئے اللہ نے عمر نو تھوڑے صدقے مقام عطا اے مقام تھوڑے صدقے ملے آئے جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ امام حسین نو سینے لا کے اے پیغام دیتا لوگوں ساڈیاں دشمنیاں نہیں ساڈیاں مخالفتاں نہیں بلکہ ساڈا تے پیار ہے ساڈی تے محبت ہے ساڈا تے پیار ہے بلکہ میں نہ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جدو جناب حسین نو چکیا ہوئے گا کائنات نو پیغام دے دیتا کائنات نو پیغام ملیا کیڑا پیغام کائنات نو پیغام دیندے نے جناب فاروق حالت اظہار وچوں کہہ رہے نے دسنا چاہتے نے کہ لوگوں عظمت آل نبی بھول نہ جانا تسی لگدا بھول گئے ہو عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا جنی حسینی بن کے پڑھو سینے دا دل لاؤ جنی محبت ہے انہاں دل لا کے پڑھ عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا زندہ مردہ آؤ تیسری روایت سنو میں تقریباً 15 روایتاں لے کے بیٹھا پر ٹائم ہو گیا
حضرت ابو ہریرہ جنہ دے بارے بڑا اعتراض ہوندا ہے 7,500 حدیث دا محدث ابو ہریرہ اس دور میں 7,500 حدیث ابو ہریرہ نو یاد سی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایک جنازے تو واپس آ رہے ہیں حضرت امام حسین اگے اگے تے ابو ہریرہ پیچھے پیچھے رستے وچ نا حضرت امام حسین بہ گئے جدو آپ بیٹھے نا تے حضرت ابو ہریرہ بھی بہ گئے تے حضرت ابو ہریرہ نے امام حسین دا پیر پھڑیا تے اپنی چولی وچ رکھ لیا تے اپنی چادر لا کے نا اپنے مونڈے تو تے حضرت آقا حسین دی جُتی دی گرد و غبار پہ صاف کر دینے وہ مٹی دشمناں دی نہیں صاف کیتی جاندی اپنے دی کیتی جاندی جنہاں نال پیار ہوے گرد و غبار صاف کرنے کہ اپنی چولی وچ پہ کٹھی کر دینے حضرت ابو ہریرہ اپنی چولی کٹھی کر دی جناب امام حسین فرماتے ہیں چاچا جی یہ کی پہ کر دے ہو چاچا جی یہ کی پہ کر دے ہو تو جناب ابو ہریرہ نے فرمایا بس اپنی آخرت دا سامان بنا رہے ہیں آخرت دا سامان بنا رہے ہیں عرض کی فرمایا چاچا جی گل نہیں سمجھ آئی جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماتے ہیں آقا حسین اج میں تواڈے قدماں دی خاک لے کے کٹھی کر کے اینو محفوظ کر کے وصیت کر کے جاواں گا اے میرے خاندان والے جدوں ابو ہریرہ دنیا تو ٹر جائے اینو کفن دے کے اینو غسل دے کے ایدا جنازہ پڑھ کے جدوں اینو قبر دے اندر اتارو اے پوری مٹی جڑی جناب حسین دے قدماں دی خاک اینو میرے کفن تو باہر میرے سینے تے رکھ دے آجے میرے سینے تے رکھ دے آجے جدو فرشتے آ کے پچھڑ ابو ہریرہ کی لے کے آیا ہے جناب ابو ہریرہ فرماتے نے میں فرشتیاں نو آکھاں گا اور تے کچھ نہیں بس اہل بیت دی محبت لے کے آ گیا بس اہل بیت دی محبت لے کے آ گیا ابو ہریرہ بھی دسنا چاہتے ہیں ابو ہریرہ بھی دسنا چاہتے ہیں پیغام دینا چاہتے ہیں کہ یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے یہ دل بھی حسینی ہے بلکہ چوتھی روایت آ گئی حضرت سیدنا عثمان غنی اے تاریخ الخلفاء میرے کول پئی حضرت عثمان غنی جدو آپ شہادت دا وقت آیا آپ دے گھر نو بلوائیاں نے گھیر لیا محاصرہ کر لیا 40 دن مظلوم مدینہ جناب عثمان غنی چونکہ موقع نہیں ملے آپ کی شہادت عرض کرن دا انشاءاللہ زندگی دی ضرور تفصیل عرض کروں گا آپ دی شہادت 40 دن بھوکے تے پیاسے رہے اسی کہنے ہاں کہ حضرت آقا حسین دی عظمتاں نو لکھاں سلام نے جانا وار کے سٹ دئیے نا حسین دے نا تو ایسی حق نہیں ادا کر سکتے لیکن حضرت آقا حسین دا خاندان 2 دن بھوکا تے پیاسا رہا یا بعض روایات دے مطابق 3 دن رہا ہے اس آقا مولا حضرت عثمان دا کنا حوصلہ ہے جڑا اپنے گھر دے اندر رہ کے 40 دن بھوکا تے پیاسا رہا 40 دن بھوکے تے پیاسے رہے ان حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دا دروازے تے پہرا دین والا کون سی کیوں جی امام حسن تے حسین ایک پاسے شہزادہ حسین اور ایک پاسے شہزادہ حسن تے حفاظتاں دشمناں دیاں نہیں ہوندیاں دشمناں نوں تے ماریا جاندا ہے حفاظتاں انہاں دیاں ہوندیاں نے جنہاں نال پیار ہوے بلکہ یہ بھی کہ جدو حضرت
عثمان شہید ہو گئے تے حضرت علی نے اپنے پتر نو تھپڑ ماریا تسی کتھے سو تسی دروازے تے کھڑو سو امیر المومنین نو شہید کر دیتا گیا ہے حضرت مولا علی شیر خدا امام حسن تے حسین جناب عثمان دے گھر دا تحفظ کر کے جناب مولا علی تے آقا حسین نے دسیا ہوئے اسی مخالف نہیں جی اسی ساڈیاں تے بڑیاں ہی محبتاں نے اسی ایک دوجے دی حفاظت کرن والے ایک دوجے دا خیال رکھن والے تائیوں تے میں نہ کہ علی کے چاہنے والوں کے دل کالے نہیں ہوتے پتہ لگے گا سارے الحمدللہ تے کالے دل والا کوئی نہیں سارے نور ہدایت نور عرفان لے کے بیٹھے ہو نورانی دل لے کے بیٹھے ہو اپنے نورانی دلانو حاضر کرو اپنے عقیدے دا اظہار کرو تے مل کے آکھو علی کے چاہنے والوں کے دل کالے بولو بولو سارے بولو علی کے چاہنے والوں کے دل کالے نہیں ہوتے علی کے چاہنے والوں کے دل کالے نہیں ہوتے جہاں نور ولایت ہو وہاں تالے نہیں ہوتے جہاں نور ولایت ہو وہاں تالے نہیں ہوتے پڑھ لو علی کے چاہنے والوں کے دل کالے نہیں ہوتے توجہ کرو جملہ سنو علی زادوں نے بتلایا تحفظ کرے کہ عثمان کا جو رکھے بغض عثمان سے علی والے نہیں ہوتے جو رکھے کیا لو سارے جو رکھے بغض عثمان سے علی والے بولو بولو سارے آنکھوں جو رکھے بغض عثمان سے علی والے نہیں ہوتے علی کے چاہنے والوں کے دل کالے نہیں ہوتے خاندان رسول ایو ہستیاں نے خدا دی قسم نبی دے ایک ایک صحابی نے جنہ دا ادب کیتا انہاں صحابہ دا ادب کیتا ہے میں شروع وچ گل دسی ہے کہ حضرت بی بی پاک بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہا جدوں شب زفاف سی پہلی رات سی تے بی بی فاطمہ دے کول کون سن صدیق اکبر دی بیوی اسماء بنت عمیس تے جدوں بی بی پاک دا وصال ہویا تے بی بی پاک نے آخری غسل فرمایا تو پانی دین والیاں بھی صدیق اکبر دی بیوی اسماء بنت عمیس سن ہیں
اتنا پیار، اتنی محبت، اتنی چاہت، اللہ اکبر، کائنات میں اس طرح کی محبتیں نہیں ملے گی جیسے ان ہستیوں کی محبتیں تھیں۔ آخری بات 1-2 منٹ سے عرض کرا، حضرت فاروق اعظم کا دور خلافت ہے، آپ دے دور خلافت دے اندر نا مال غنیمت آیا، حضرت فاروق اعظم نالوں بڑا عدل دا پیکر کون ہو سکتا ہے؟ جدے عدل دا عالم ہے وے کہ ایک موقع تے کستوری آئی، آپ نے فرمایا بھی کیڑا کستوری تقسیم کرے گا، برابر دی تقسیم کرنی ہے، تے آپ دی زوجہ حضرت عاتقہ آندیاں نے امیر المومنین جی آکھو تے میں بانٹ دیاں، فرمایا نا، اس واسطے کہ تو جدو ہتھاں نال کستوری پائے گی تیرے متھے تے پسینہ آئے گا، انج کر کے متھے نال پسینہ صاف کریں گی، تیرے ہاتھ نو جڑی کستوری لگی ہوئے گی متھے تے لگی رہ گئی تے تول وچ نہیں آئے گی، کہ عمر نا انصاف نہ بن جدے انصاف دا عالم ہے۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ مال غنیمت تقسیم ہونے لگا، حضرت مولا علی شیر خدا نو 1000 درہم، بعض روایات وچ 5000 بھی ہوندا ہے، بعض روایات وچ 500 بھی ہوندا ہے، حضرت علی پاک نو 500 درہم، حضرت امام حسن تے حسین نو 400 درہم، تے جدوں اپنے پتر دی واری آئی تے 200 درہم، اپنے پتر نو 200 درہم، تے حضرت عبداللہ ابن عمر بول پہ آکھنے لگے جی بادشاہ دا پتر میں ماں، شہزادہ میں ماں، امیر دا پتر میں ماں، انہاں نو 400 تے مینوں 200۔ آپ نے فرمایا عبداللہ بیٹا چپ کر، ابا جی میں پوچھنا چاہنا، حسن تے حسین نو 400 تے مینوں 2، مینوں انہاں نو ادھے پیسے، ادھے درہم۔ آپ نے فرمایا عبداللہ چپ کر جا۔ جناب عبداللہ ابن عمر پھر بول پے، آپ نے فرمایا آ پھر میں تینوں دساں کہ میں حسن تے حسین نو تیرے نالوں بہتے پیسے کیوں دیتے نے۔ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اپنے بیٹے نو بلا کے فرمایا پوچھنا چاہنا میں انہاں نو زیادہ تے تینوں ادھے کیوں دیتے نے۔ جناب فاروق اعظم فرما دے نے اے عبداللہ سن لے، جے انہاں دے برابر پیسے لینے نہیں، انہاں دے برابر پیسے لینے نہیں تے جا حسین دی ماں ورگی ماں لے کے آ جا، حسین دے باپ ورگا باپ لے کے آ جا، حسین دے نانے ورگا نانا لے آ، حسین دیاں ماسیاں ورگیاں ماسیاں لے آ، حسین دے ماموں ورگے ماموں لے آ، حسین دے خاندان ورگا تو خاندان لے آ۔ جناب عبداللہ ابن عمر خاموش نے۔ جناب فاروق اعظم فرمایا انہاں نو میں بہتے پیسے تاں دیتے نے، انہاں دے نانے ورگا نانا کسے دا نہیں، انہاں دی ماں ورگی ماں کسے دی نہیں، انہاں دے باپ ورگا باپ کسے دا نہیں، انہاں دی ماسیاں ورگیاں ماسیاں کسے دیاں نہیں، انہاں دے مامیاں ورگے مامے کسے دے نہیں۔ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اپنے پتر نو سمجھا رہے نے، اینڈ تے فاخر تے فرما دینے اے میرے شہزادے، اے عبداللہ سن لے، اج تیرا باپ مسند خلافت تے بیٹھا ہے، اج تیرا باپ امیر المومنین ہے، اج مومنہ دا امیر ہے۔ جناب فاروق نے فرمایا اے پترا سن لے، تیرے باپ عمر نو جنیاں عزتاں ملیاں نے رب نے انہاں دے صدقے عطا فرمایا، اللہ نے انہاں دے صدقے عطا فرمایا نے۔ آخر مننا پڑے گا انہاں دیاں محبتاں بے مثل تے بے مثال نے، انہاں دیاں الفتاں تے چاہتاں بے مثل تے بے مثال نے۔ آخری جملہ سنی بن کے تے حسینی بن کے میرے نال مل کے پڑھیا جے۔ جناب فاروق اعظم منبر تے بیٹھ کے دس دیتا، منبر تے بیٹھ کے دس دیتا کہ یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، الحمد کہ اپنا کو حسینی ہے۔ اللہ اکبر کبیر۔
تکبیرا اللہ پاک سب دی حاضری قبول فرمائے اہل بیت عظام دا صدقہ مولا کریم سب تے کرم فرمائے فضل فرمائے آمین بجاہ النبی الکریم ماشاءاللہ جی مہر افتخار صاحب اپنی والدہ دے سالے ثواب واسطے 5000 روپیہ مدرسے واسطے 5000 روپیہ مسجد واسطے اور میرے بھائی وہ 1 لاکھ روپیہ تقریباً 1 لاکھ روپیہ بیل لے یہ بالیا بھی اسیں تے دینا بھی اسیں یہ بالیا بھی اسیں تے دینا بھی اسیں